ہویا کی؟ دوپٹہ کر، دوپٹہ۔ دس تے سہی، بول تے سہی۔ ہیں؟ کوئی ہے گھر چور؟ ہاں۔ کی ہویا؟ دوپٹہ کراؤ۔ تے کون اے؟ اوہ ہن دسدی اے شودی ہن۔ میرے پچھے، میرے پچھے کوئی لگا ہویا۔ میری عزت نوں خطرہ اے، مینوں بچا لو، مینوں بچا لو۔ اس میرا دوپٹہ وی لاہ لیا۔ مینوں بچا لو، خدا دا ناں اے۔ حوصلہ کر، توں ساڈے گھر آ گئی، کوئی ٹینشن نہیں لینا۔ کوئی نہ، پچھے تے کوئی وی نہیں۔ پچھے رہ گیا، اوہنے میرا دوپٹہ وی لاہ لیا۔ میں اوہدے کول بڑی مشکل نال بچ کے آئی آں۔ مینوں بچا لو۔ ہن تینوں کجھ وی نہیں ہوندا، اوہنوں کجھ وی نہیں ہوندا، کوئی مسئلہ ہی نہیں۔ آ تے منجی تے بہہ، منجی تے۔ ڈر نہ۔ اچھا، آ جا۔ پروں دی آ بہہ، پروں دی آ۔ ہن توں اپنے گھر آ گئی تے پریشان نہ ہو۔ بہہ جا، بہہ جا۔ ہلا، کیویں دا چور آ کہ کوئی وڈا بندہ؟ نہیں، اوہ ساڈے تھیہ دا چور اے۔ تھیہ دا منڈا؟ ہاں۔ توں کیوں تیرے مگر لگا اے؟ میرا کوئی وی نہیں اس دنیا چ۔ میں کلی رہندی آں، اوہ پہلے وی میرے نال حرکتاں کر چکا اے۔ میرے پچھے لگدا اے، میں بڑی مشکل نال اگے وی اپنے آپ نوں بچائی رکھیا، لیکن اج تاں اس حد ہی پار کر چھڈی۔ اج مینوں کلیاں ویکھ کے میرا پیچھا کیتا، میں بڑی مشکل نال بچا کے اپنے آپ نوں تہاڈے کول آئی۔ ہلا، ہلا، ٹینشن نہ لو، اسی ہاں نئیں، تینوں کجھ نہیں ہوندا۔ میری بہن، چپ، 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 رونا نہیں۔ ہن تینوں کوئی مسئلہ ہی نہیں بندا۔ ہن توں سمجھ بئی اپنے گھر آ گئی، جے تیرا کوئی نہیں نا، تے کوئی مسئلہ نہیں۔ اسی آئے نہیں، اسی وی اللہ دے بندے آں۔ کوئی رولا نہیں تے نہ اسی کوئی ہلکے آں بئی تینوں وڈھدے پئے آں یا تینوں کوئی ٹینشن یا پریشانی۔ اوہ بہت برا بندہ اے۔ اوہ برا اے، اسی تے نہیں برے۔ اوہ برا اے، اوہ تو۔ توں اوہنے ادھر آون دی کیوں کوشش کرنی؟ ادھر نہیں آوندا۔ جو تیرے مگر آیا نا، تے بچ کے نہیں جاندا۔ اوہ میرے پچھے آیا اے، ایتھے تک آیا، نکر تک آیا اے۔ تے ہن میں اتھاں تک ویکھ آیا، کوئی وی نہ، مگر کوئی وی نہیں تیرے۔ اوہ چل گیا ہونا واپس، اوہنوں ڈر ہونا بئی اگاں وی کوئی بیٹھا اے۔ کوئی مسئلہ نہیں، ہن اسی ایتھے وسدے پئے آں۔ تسی مینوں اپنے گھر چ رکھ سکدے او؟ تے رکھ سکدے، کیوں نہیں؟ توں ہن ایتھے آ گئی ایں تے ہن توں کدی وی نہ جاسیں گئی۔ تے اوہ وی اللہ لو عقل لیا۔ تے توں آ گئی ایں، دوویں بہناں کم کریا تے کھوایا پوایا، اللہ دینا اے توں تے تساں کھانا اے۔ تے اونج ایہہ گل اے، ایہہ کہ تینوں خطرہ اے تے توں باہر نہیں نکلنا، میں نہ ہوواں نا گھر تے توں نہیں نکلنا۔ ٹھیک اے۔ ٹھیک اے؟ تے اگر کسے گل دی کوئی پریشانی نہیں لینی، ہن توں اپنے ٹکانے تے آ گئی۔ ٹھیک اے۔ ہلا اٹھو نا تسی تے جاؤ، سبزی لے کے آؤ تے میں روٹی روٹی پکاواں تے فیر اسی کھا۔ ہاں۔ ہن کسے گل دا خوف نہیں رکھنا، صرف ڈر تے رب توں ڈر اے۔ ٹھیک اے۔ بندے کسے دا ڈر نہیں رکھنا۔ تے ایتھے جے تیرے مگر جیہڑا بندہ وی آیا نا، اوہ انشاءاللہ ایتھوں لاش جاسی گئی، انج صحیح سلامت نہ پچھے جاسی۔ ٹھیک اے۔ ہن توں ٹینشن نہیں لینی۔ توں میری بھین بن کے میرے گھر اچ ہی رہو، ٹھیک اے؟ ٹھیک اے۔ جے تیرا کوئی نہیں نا، میں تے ہاں نا، تے میرا میاں وی بہت اچھا اے۔ بڑی مہربانی تہاڈی، مینوں ایتھے آ کے بہت زیادہ حوصلہ ہو گیا، میں بہت ڈر گئی ہاں۔ تے توں اپنا ہی گھر سمجھ۔ ٹھیک اے۔ ہاں۔ او پریمی، ودا ایں؟ نہیں، کوئی نہیں ودا، اورے لگا۔ بھرجائی بیٹھی اے؟ ہاں۔ آ جا، آ جا، کی ویہنا پیا؟ ویہندا پیا بھئی۔ آہ کون اے؟ ایہہ آ شودی مصیبتاں دی ماری ہوئی اے۔ ایتھے آئی آہی۔ تے میں آکھیا، چلو میرا گھر اے، توں اتھاں ہی رہو مڑ۔ صحیح ہو گیا۔ مصیبتاں دی ماری ہوئی اے تے ایتھے آئی اے۔ کوئی پتہ ہی نہیں اگوں پچھوں دا بھئی کدوں دی اے۔ اوہ آہندی اے بھئی میرا اگوں پچھوں کوئی وی نہیں۔ بھئی میرے سارے ایہہ اسمان توں ڈھٹھی آ۔ اللہ سائیں اتوں وگا دتی آ، اچانک پیدا ہو گئی آ۔ ہن میں سارا پچھیا، اوہنے آکھیا نہ میرا ماں پیو، نہ میرے بھین بھرا، کوئی وی میرا رشتے دار کوئی نہیں، میں کلم کلی ہاں۔ اللہ دے بندیا، سدھے سادے ہی ساری زندگی رویا اے۔ نہ کوئی تساں شناختی کارڈ ایندے کول پچھیا اے، نہ تساں نوں۔ باجی، میں فیر پانی لے آواں بھر کے؟ سالن تاں بن گیا، میں اندر رکھ چل، چل جا، پانی لے آ جلدی۔ کسے مصیبت نوں پے جاسو، کوئی ایندے اگورے پچھیرے دا پتہ تاں کرنا ہے۔ جد تائیں کوئی پچھوں رولے آلی رن ہووے، پچھوں نسی ہوئی ہووے، اگوں کوئی اوندا سائیں نہ بنیا ہویا ہووے، اس آکھیا ہووے میں تاں تینوں نہیں لے کے نسدا، کل نوں توں ہتھے پے جاوے رن نوں، مڑ تہاڈے پلے کی رہسی؟ گل سن احمد شیر، اے وچاری دے مگر کوئی لگا ہویا ای آ۔ انہیں اتھے آئی ہے، انہیں پناہ لئی ہے۔ میں مڑ صاحب پچھیا، انہیں آکھیا باجی میرا کوئی وی نہیں۔ میں ایہدے تے بھلا کیتا، چلو اتھاں اک روٹی جیہڑی میں کھانی، او وی کھاندی رہسی۔ اے روٹی کھواون دا نہیں رولا، تے نہ میں آہندا پیاں بھئی کیوں دتی نے پناہ۔ میں اے آہندا پیاں بھرجائی، او ساڈا بھرا جیہڑا ہے، اکو دا اکو ہے، جھٹ تائیں کسے رولے نوں پے جاسی گیا، او اڑانے چ پھس جاسی گیا تھانے، مڑ پچھے کنڈے کڈدی وتی۔ اے تاں تیری گل ٹھیک۔ میں آہندا تیرا تاں کماون والا وی اوہو، سارا کرتا دھرتا اوہو ہے۔ کسے رولے نوں پے گئی ہوئی آ رن دے مگر، تہانوں اے نیکی کیتی مڑ جیہڑا ہے سٹا نہ پے جاسی گئی۔ اے تے تیری گل سچی ہے۔ اے سوچن دی گل ہے، اج کسے نال چنگا کرن دا فائدہ ہی کوئی نہیں۔ جیندے نال چنگا کریندا، اوہو پچھوں پے جاندا۔ ہاں۔ آ جیہڑی مینوں گل دسی ہے نا، بھئی شناختی کارڈ یا بھئی کوئی بندہ پچھ جا دس۔ آخر او اے جمی ہے، ایندا پیو، ایندا ماں، ایندا دادا، ایندی دادی، ایندے چاچے، ایندے نانکے، تے آ سارے تم ہو گئے نے سارے اکے واری۔ کوئی سوچن والی گل ہے۔ ساریاں توں ہی مکری کھلوتی ہے رن او۔ میں اس گل توں حیران ہوندا پیاں بھئی کوئی نہ کوئی تاں ایندا لگدا پچھا ہونا کہ ساریاں تے ہی انڈیا والیاں کا بلا وگائی ہے یا ادوں افغانستان والیاں تے ہی ختم ہو گئی یار شاہ۔ نہیں، تیری گل ٹھیک ہے۔ میں اینوں پچھنی آں بھئی کوئی شناختی کارڈ یا کوئی تیرا رشتہ دار ہے نا، تے او مینوں دس۔ او تاں ہی بالکل گھر والا تیرا، تے او ہے کدے؟ نکلیا آ باہر۔ چلو ہن دسی احمد شیر آیا ایو۔ تے ہن اگلیاں گلاں نہ کری بھئی احمد شیر آیا کر گئے۔ نہیں، نہیں۔ میں تہانوں کرنی ہے فائدے دی گل۔ صحیح گل۔ تہانوں سمجھ آوے یا نہ آوے، بھائی تہاڈا اپنا مسئلہ، تہاڈے گھر آندی پئی، کیہڑا میرے گھر آندی پئی۔ گل سن، غصہ نہ کر۔ میں پتہ کردی آں، جے کوئی ایہدا لگ گیا نا پتہ بھئی کوئی رشتہ دار ہے، تے توں جاویں مڑ انہاں لے۔ میں ذری نہ جاساں گیا، تے میں کیا ضرورت ہے جاون دی۔ توں مینوں اے دس، اوویں تاں بڑا تہانوں اوندا ترس آ گیا مصیبتیں نال، تے میں گھنٹے دا آ کے بیٹھا تیرے کول، میں توں پچھیا پانی نے، پتہ تاں لگ نہیں گیا بھرجائی تہاڈا ہن۔ گھمیا بیٹھا ہے شیر، ہلا کی پیونا توں؟ میں پی وی لیا تے کھا وی لیا تے رج لیا۔ نہ، ناراض نہ ہو بس۔ او نہیں، مذاق کردا پیا، ہن میں تینوں ذلیل کرنا ہے۔ ٹھیک ہے، ہن بہرحال ذہن رکھیں بھرجائی۔ چلو ٹھیک ہے۔ چنگا۔ گل تے احمد شیر ٹھیک کر گیا، بھئی ایہدا شناختی کارڈ وی نہیں، پتہ نہیں کوئی رولے والی ہووے۔ چلو پریمی نال میں گل کرساں سہی، او شاید ایہدے کولوں پچھ لوے، مینوں نہ دسے۔ چا لا کال، چا لا جلدی۔ ہاں، ہیلو۔ ہاں، میں بولدی پئی ہاں تے اس طرح ہے کہ جس کم واسطے میں آئی ہاں نا، اوہدے چ اللہ نے کیتا ہے، کافی حد تک تے میں کامیاب ہو گئی ہاں۔ اس طرح ہے کہ انہاں میری ہر گل تے اعتبار کر لیا ہے۔ جیویں جیویں میں آکھیا نا، انہاں اعتبار کر لیا ہے۔ لیکن ہک بندہ ہے نا وچوں، او بڑا کبا جیہا ہے، ٹیڑھیاں ٹیڑھیاں گلاں کردا ہے تے اوہنوں اعتبار نہیں ہو رہیا میرے تے۔ تے ویسے بندے کھاندے پیندے ہن، مال منی وی انہاں کول کافی ہے۔ ہاں ہاں، تھوڑا جیہا تاں فیر ویکھنا پوندا ہے نا، ہلے مینوں جگہ بنا لین دے وچ۔ بھئی ایں تاں نہیں نا کہ بھئی میں آندیاں نال ہی ٹھا پا کر چھڈاں۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، صحیح ہے۔ تے مینوں کوئی ویہندا ہے تے میں ایویں نا لکڑیاں دا بہانہ کر کے نا، او باجی گھر ہے، اوہدی بیگم جیہڑی ہے نا بڑی اچھی ہے، او مینوں انج سمجھدی پئی جیویں چھوٹی بہن آں۔ تے میں اوہنوں آکھیا کہ ساڈا کوئی وی نہیں ہے۔ تے باقی نا ہن ٹھیک ہے، اللہ حافظ، میں تیرے نال فیر گل کرساں۔ ہاں ہاں، چلو ٹھیک ہے، چنگا، رب راکھا۔ اک گیا گیا نا تے واپس کدی نہیں سوٹیا بھئی جب گھر وگ جاواں۔ اتھائیں باہرے بیٹھا رہندا ہے۔ جدے وی جاوے بیلیاں یاراں چ بہنا ہے، اوتھے بیٹھیا رہنا، گپاں ماردیا رہنا، کوئی ٹینشن نہیں گھر دی اس بندے نوں۔ پرچھاویں نال پئی کھپدی ہیں؟ نہ، پرچھاویں نال تے کھپدی آں۔ تیرے نال کھپدی پئی آں بھئی جانا کدی گھر وی آ جایا کر۔ میں آ نہیں گیا۔ تے ہن کھپ لا جیہڑا کھپنا اے۔ تیرے نال میں کھپ کے کی کرنا، مینوں اے دس۔ او اتھے بندے کول پیسے لینے آن معاملے دے۔ او ودا کوئی نہ۔ اتھے مڑ جھٹ بہہ گیا سی۔ ہاں، ایہو نا کول بیٹھا رہیا کر، شامی گھر آ وڑنا، ادھی راتی گھر آ وڑنا، کدی ٹائم نال وی گھر بیٹھا ہے۔ اور فوت نہیں ہو گیا رمضان، اوندا فائدہ وی آکھنا جھٹ اتھے لگ گیا۔ تے کدے گئی او فاطمہ، کدے؟ آئی تے باہر نکلی اے۔ کیوں؟ پتہ نہیں، آہندی پئی میں آنی آں، میں ٹر پھر آواں۔ ٹر پھر آواں، اتھے کی میلہ لگا ہویا؟ اوہدا دل نہیں لگدا پیا۔ باجی میں جانی آں 2 منٹ باہروں ہوئی آواں، میں کہیا چلو ہوئی آ۔ ویکھیں دل لاویں، کدے داء ہی نہ لگ جاوے، کوئی لعنتی مڑ مگر نہ آ جاوے، اس گل دا ڈر ہے۔ او پتہ نہیں ہا کنجر کون۔ تینوں تے اس گل دا ڈر ہے تے مینوں جیہڑی آما شیر کر گیا، مینوں تے اوہی نہیں گل بھلدی پئی۔ ہاں۔ کی آہندا؟ آما شیر گل تے صحیح کیتی ہے پریمی، اچ کوئی کاوڑ کرنے والی تے گل ہے۔ کی ہن مینوں پتہ لگے تے مینوں۔ بھئی او آہندا ہے بھئی نہ ایہدا کوئی شناختی کارڈ، نہ کوئی رشتے دار دا پتہ۔ ایہہ ہے کون ہے تے تساں گھر بہا جو لئی ہے، ایہدا اگا پچھا تے ویکھ لینا نے۔ اوئے مصیبتن ہے، تے او شودی دا ہور ہے کوئی نہ، او آ گئی ہے ساڈے بوہے تے۔ اللہ تعالیٰ دا نظام یا قسمت اس گھر چ لکھی تے او آ گئی۔ ہن اسی اونوں کوئی پھدنے آں، سوٹا تے پھوڑا پھدنے آں تے کڈھ چھڑینے آں۔ اوئے حال اوئے، تیرا پتہ نہیں دماغ کم کرنا کیہڑے دن نے۔ مینوں ایہہ دس، سانوں تے ایہدا پتہ کوئی نہ۔ ہاں۔ ایہہ تے اپنے آپ آئی ہے۔ ہاں۔ اچھا چلو، اسی سہارا دے چھڈیا اونوں اپنے گھر وچ۔ ہاں۔ ہن سانوں ایہہ تے پتہ لگے نا بھئی ایہہ کیہدی دھی ہے تے کنہاں دی ہے تے کتھوں آئی ہوئی ہے۔ جدوں اللہ توکلی رکھ چھڈی، ہن پچھن دا کی فائدہ؟ لیکن میں ایہہ تینوں آہنی پئی آں، کوئی ٹھگ باز نہ ہووے، بھئی اسی انج بیٹھے ہوویے منہ ولوں ویہندے، بھئی بڑی مصیبتاں نے، تے ہور ہی کجھ نکلے۔ اللہ زیادہ نہ کھپو، تیرے نال تو کائی نہ سو گل کیتی کوئی کسے؟ میرے نال تے کوئی نہیں سو کیتی، میرے نال تے چنگی اے۔ تے مڑ چنگی اے تے مڑ رولا کیہڑا ای؟ مڑ او شودی کیہڑا ایتھے معلوم ہوندا، توپاں تانی کھلوتی اے، پسٹل تیرے کن تے رکھی کھلوتی اے، جو کجھ۔ ہلے تینوں گل ہی کیتی اے، توں تے میرے گل پے جانا اکے دم۔ یا تے خدا ترسی کرو نہیں، جے کرو تے بھل جاؤ۔ کیتی نیکی تے دریا چ سٹ چھڈی۔ وے میں تے تینوں اک گل ہی کیتی اے، خدا دا ناں یار۔ روٹی شوٹی کھا کے گئی؟ ہاں، کھا کے گئی اے روٹی۔ میں ہن اوندا پتہ کراں، 6:30 کتنی دیر ہو گئی۔ تے میں پتہ کر آنی آں۔ توں کر آ، کہوں میں کی پینا بھائی، میں ہی ضرور جانا۔ جا۔ تے میں تے روٹی دتی جا، کہ اٹکے دیسیں؟ بانہہ کنا وکھیو، سدا رہ جویندا۔ یا شالا اودے ہی رہ جاویں۔ میں آپ اندروں لبھ لینا تے کھانا۔ راتی ستا لیٹ ہاں تے ہن سر نوں پیڑ چڑھی کھلوتی نیندر توں۔ دل آ جھٹ اکھ لا لواں، پر سوانی کوئی نہیں سوان دینا۔ حال حال گتی رکھ۔ ہاں، تے کوئی نہیں۔ ہیلو۔ ہاں جی۔ ہاں، ہاں، یوسف بولدا پیا۔ ہاں، ہاں، پریمی بولدا پیا۔ ہاں۔ کی شے؟ نماز ہو؟ اوہدا کیویں ہویا؟ کیویں؟ گھروں سکوٹر تے نکلیا؟ تے اگاں کے شے سی؟ اوئے ہوئے ہوئے ہوئے۔ بچیا ہے؟ کی ہویا؟ تے ہن کدے لے گئے؟ الائیڈ چ؟ چلو ٹھیک ہے، اللہ زندگی کرے سو۔ چلو ٹھیک ہے، اسی وی نکلدے پئے۔ کی ہویا بھائی؟ بہو ایتھے، بہو۔ بہون دی۔ بہو تاں صحیح کر۔ دس تے سہی۔ آئے حال ہوئے، بھائی کھلا، دسدا نوں گل۔ میں تینوں دساں، نماز پتریر نہیں۔ او گھروں نکلیا موٹر سائیکل تے۔ ہاں۔ تے اگاں او ویگن وچ لگا ہے۔ ہاں۔ تے سر وچ وی سٹ لگ گئی سو۔ ہاں۔ لت وی بھج گئی سو۔ ہاں۔ الائیڈ لے کے وگ گئے انہوں۔ کہندے نے ایمرجنسی چ بیٹھا ہے۔ ہاں۔ تے بول چال اوندا بند ہو گیا ہے۔ تے ہائے ہائے ہائے۔ چلیے۔ چھوہرے اسی جاندے پئے آں، سانوں کوئی نہیں پتا بھئی اک دو دن پئے وی جاویں۔ ہاں بھائی۔ تے پچھوں اللہ توں سوا ساڈے گھر وچ کوئی وی نہیں، کوئی بندہ ہی ہے اتھوں کوئی بندہ۔ تے سدے تے اندروں جواب دے چھڈنا بھئی او آیا ہے، مسئلہ بنیا۔ تے او اودے وگ گئے ہن۔ ٹھیک ہے بھائی، تسی ٹینشن نہ لوو، میں گھر دے وچ ہاں، تسی سکون نال جاؤ۔ جاؤ، میری واسکٹ تے چا کے لے آ۔ اچھا بھائی، میں لے کے آؤں۔ ہنے آ۔ اوئے ہوئے ہوئے، مر گیا سی۔ اگے ریاض آ تے ریاض بیمار پیا ہویا۔ او شودے دا بول چال بند ہویا ہویا۔ پچھوں نواز تے نواز نوں اے مسئلہ بن گیا۔ اللہ کرم کریسے سوہنا۔ تے دسدے کیہڑے ٹائم پئے نبی ہویا؟ دمی ساہرے ہن گھروں تاں ساہرے تے نکلیا۔ دوپہری جنے شہر ہویا سچ، یا ناڑا لگے کو۔ اٹھی چل چلیے۔ ٹھیک ہے، چنگا۔ بھائی، بالکل ٹینشن نہ لینا، میں اتھے ودی ہوئی ہاں۔ چلو ٹھیک ہے، بھلا۔ ہاں، تسی خیال رکھیے اپنا۔ ہاں۔ میں فون کرے۔ چل اچھا، ٹھیک ہے بھائی، اللہ حافظ بھائی۔ موقع تاں اچھا ہے بڑا، اس توں بہتر موقع مل ہی نہیں سکدا۔ جاندی ہاں، گل کردی ہاں فون تے۔ خیر ہووے۔ کدے کالے کالے گئے ہو؟ نواز پتریر دا ایکسیڈنٹ ہو گیا تے سرے سٹ لگ گئی سو۔ 2 منٹ ہلکے میری وی گل سنو، ضروری ہے۔ اے چھوہر تساں گھر او رکھی ہوئی ہے۔ فاطمہ۔ فاطمہ، اے تہاڈی کی لگدی؟ نہیں، رشتہ دار تاں کوئی نہیں تے مڑ وی۔ نہیں، کوئی رشتہ دار، کوئی سوڑ ہے۔ او تے نہ ہووے۔ او اے میں آہنا بھئی بہت اچھی چھوہر ہے۔ ساڈے کول کم از کم مہینے توں 1.5 مہینہ ہو گیا تے ہک دن وچ بندہ پچھانیا جاندا۔ مینوں بڑا چھوہر صحیح نہیں لگدی، کیونکہ اگلے دے دھاڑ دے نال فون سندی پئی آ۔ ہاں۔ میں پہلی میں چار تے ودیاں، لیکن میرا جیہڑا مشن آ نا پہلا، او کامیاب ہو گیا۔ تے اس طریقے کو فون تے گلاں کردی پئی آ۔ ایویں نہ جھگڑا ماری رکھیا کرو، چھوہر انج دی ہے ہی نہیں۔ اوہدے کول تاں فون ہی کوئی نہیں۔ کی مشن؟ کوئی گل سنی آئی آ؟ او لے دس کو، اوہدے کول ٹچ فون ہے؟ اتھوں ویکھ لا، ٹچ فون اوہدے کول ہے۔ میں آپ اوہنوں ویکھیا فون سندے، تسی پئے اوہدے کول فون کوئی۔ گل کی کردی پئی، کی سنیا ای؟ ایہو پئی پہلا مشن میرے کول کامیاب ہو گیا، میں چار تے ودیاں، کسے نال لگی ہوئی آ۔ اس تے ایہدی گل تے کوئی اعتبار کردا ہے؟ ایویں چگوڑ چھڈیا کر بڑیا۔ ٹھیک ہے۔ ہاں۔ نہ کرو اس بات نوں۔ ویسے بڑا مال آئی، میں تاں آکھیا خواہش نہیں ہونی، پر توں تاں اینڈ کرا دتا۔ او نہیں، بیڑی بڈھے بہوں امیر ہن۔ ہلا؟ تے ہلا مینوں ہک گل دسو، جس دن توں میرے مگر آیا، اس دن تینوں کسے تھیں دے وچ ویکھیا تاں نہ نا؟ نہیں، تیرا دل مندا جیویں دے اودوں میں ایکٹنگ کیتی ہے، تیں کسے ویکھیا سی یا مینوں؟ نہیں، نہیں، نہیں۔ او ایکٹنگ تاں میرے نال کیتی ہے، تھیں والیاں نوں کی پتہ ہے؟ تھیں والیاں نوں ایہی فیل کروایا کہ میں یعنی کہ غلط ہاں، تیری عزت دے مگر لگا ہویا۔ تے میں تاں اتھوں نکل گیا مڑو۔ تے کوئی ویکھیا تاں نہیں نا کسے؟ مینوں کسے وی نہیں ویکھیا، باقی کوئی ویندا ہے ہن۔ مال بڑا لبھ گئی، چل نکل ہن۔ فاطمہ۔ فاطمہ۔ او فاطمہ۔ اوئے کی ہویا پیا؟ وے ہر شے پھرولی پئی ای۔ ایہہ کیا چکر پئی تے بیگ وی خالی پیا۔ اوئے کیا؟ او پریمی پتہ ہے؟ ہن میں دس کی کراں؟ توں انے اعتبار کر لو ہور۔ میری گھر دی ہر شے لٹی گئی ہے۔ کی کھپانا گتی؟ ایہہ تینوں میں اگے وی سمجھائیندی رہی ہاں، تے توں نہ سمجھ آئی کدی وی۔ کی ہویا نے؟ خیر تے ہے؟ او یار، اگے ہک دو واری توں آیا، میں تاں اللہ نوں باہر نکل آیا میں۔ او اتھے چھوہر ہک فاطمہ آئی ہوئی آ، تے او ہن کسے درندے بھجایا ہویا، تے او اگے آہندی ہے، میرے مگر بندہ مانگی، ہن بندہ شندہ تاں کوئی نہ۔ اساں خدا ترسی کیتا، گل کیتے کہ اساں ہن رکھ لیا۔ او سارا پتہ ہے، تساں رکھ لیا، اگلا کی کم ہویا ہے ہن، او میں دس۔ ہن اندر او بیگ آ، کجھ وچ پیسے پئے نے دی ڈومباں نی، تے کوئی کپڑے شپڑے آ نے۔ او کوئی نہیں، تے باقی ہے۔ فاطمہ کدے ہے؟ فاطمہ کوئی نہیں۔ ہاں، تے بس مڑ کلیئر ہو گیا، جیہڑے مقصد واسطے، جیہڑے کم واسطے او آئی آ، او کر کے چلی گئی ہے۔ میں اینوں دسیا بھئی آما شہر مینوں آ گل کیتی ہے، ایہنے آکھنا توں لوکاں دیاں گلاں تے لگی کھلی ایں۔ میں بلال وی، میں سی جس جو ایکسیڈنٹ ہویا میرے پترے دا سی، اودے گئے ہوئے سے۔ اسی دو تروں دیاں تو گھر کوئی نہ سے۔ او بلال میں گل کیتی، میں بلال دی وی نہ مننی تے میرے تے تساں کسے دا یقین ہی نہیں کیتا۔ لیکن ہن کی ہے؟ ہن کی کر سکدے ہو تسیں؟ کچھ نہیں یار، کی کر سوائے پچھتاوے دے کی کر سکدے ہو؟ تے پچھتاوا وی کیہڑے ٹائم دا ہو، کیویں گل بنی ہوئی ہے، تب کیا پچھتانا جب چڑیا چگ گئی کھیت۔ ہن یار، جے تھانے وی اطلاع دیوی تے تاں وی آپ ہی چا گل سدینا یار، کی کریے؟ آ بس کرو، جیہڑا تہاڈے نال ہونا ہو گیا، تہاڈا دارو ہے، ایں بنیا جاندا۔ کسے تے نا انجان بندے تے وساہ نہیں کر لینا چاہیدا تے اونوں گھر وچ نا پناہ نہیں دے لینی چاہیدی۔ او دور نہیں رہیا جیہڑا اگلے دور تسی بھلدے ہو۔ ہن ایندا انجام ایہو ہی نے جیہڑا بھگت لیا ہی نے۔ ہن سارے جہان اے دسو بھئی اساں چور نوں گھر رکھیا ہویا تے او سانوں لٹ کے تے جاندا رہیا۔ اللہ اللہ خیر صلا۔ اوئے حال اے، اسی تے لٹی پٹی گئے سی۔